جرے حسینی بیٹھے آکے سبحان اللہ سبحان اللہ کربل نو وسا گئے لال علی دے کربل نو وسا گئے لال علی دے کربل نو وسا گئے لال علی دے لال علی دے جان لٹا گئے لال علی دے لال علی دے اور حسینیوں اس شان نال اس جذبے نال شعر سنا کے حسین دے دشمن تے علی دے دشمن کو پتہ لگ وجے جو حسن حسینی ہے او نہیں شعر سننا شاعر دل کے چھوڑ مدینہ کربل جا کے چھوڑ مدینہ کربل جا کے کنب کوہا گئے لال علی دے کربل بسا گئے لال علی دے بس یہ کو آخری شعر اس کلام کا یاد رکھے اے مدرسہ ہے اس مدرسے دے چٹائی دے اوپر بیٹھ کے بھی حفاظ قرآن پڑھ دے قرآن پڑھن والے مسجد پڑھ دے مدرسہ گھر وچ بیٹھ کے پڑھ دے انہاں چٹائیاں دے اوپر گھر وچ مسجد وچ بیٹھ کے قرآن پاک پڑھنا سوکھ ہے لیکن کربلا دی میدان دے اوپر تیراں دی وسدی بارش نال قرآن پڑھنا اوکھا ہے سارے تھوڑے حضرت حسین رضویوں کا شعر سنو اتنی محبت نال سننا اتنی محبت نال کہ حسین دے دشمن کو لگ پتہ وجے شاعر دل کے وسدے تیراں